التماس سے دعا برے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولی کل حجت بن الحسن صلوات علیہ والا آبائیہ فی حاضہ سات وفی کل سات من سات لیل والنہار ولیم وحافظم وقائدم وناصر ومدلیلم وائن نحتا تسکنہو ورزکا تون وطمت آو فی حاض ویلا یا رب صلی اللہ محمد و آل محمد رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی میرا اللہ پاک ذکر اپنے دربار وچ قبول فرما اس پاک ذکر صدقے بھائی وقار باسندے گھراں تے رحمتاں دا نزول عطا فرما گھراں چ دکھ تکلیف دور فرما اس پاک ذکر صدقے بھائی وقار دے جتنے بزرگ جوان اس دنیا تو انتقال فرما گئے درجات بلند فرما قبر روشن تے منور عطا فرما گناہانے صغیرہ و کبیرہ معاف فرما میرا اللہ تو رحیم ہے تو کریم ہے اس پاک ذکر صدقے میرا اللہ جتنے مومنین ٹرکے بیٹھے ہیں تمام دا ٹرایا اپنی بارگاہ وچ قبول فرما میرا اللہ جتنے بیمار ہیں امام سجادیاں بیماریاں دے واسطے شفا کلی عطا فرما جتنے بے اولاد ہیں علی اصغر دی پیاز دے واسطے نرینا اولاد عطا فرما میرا اللہ جتنے بھی میرا اللہ بے رزق ان چوہدان دین نال ہیں دے صدقے ڈھیر سارا رزق عطا فرما میرا اللہ جتنے بے گناہ قیدی چن رضا دے بابے دیاں قیداں دے واسطے قیداں جو رہا فرما اسلام دا بول بالا فرما دشمن و تباہ و برباد فرما میرا اللہ تو رحیم ہے تو کریم ہے تمام عزداراں مومنن میرا اللہ شہداں دا زوار بنا میرا اللہ لکھاں تے کروڑاں دی اک دعا سڈے امام زماناں دا جلدی ظہور فرما سب اس قابل بنا جو سبارویں دی زیارت تو مشرف یاب ہو سکیے دعاواں دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو سکیے مجمع کافی ہے آپ کو تھوڑا نہ سمجھو باواز بلند صلوات پڑھو سو بیماراں دی شفا واسطے پھر بھی باواز بلند صلوات پڑھو سو جڑے اس دنیا تو علی جن ولی اللہ پڑھن والے قبریں سم گئے انہاں دی بخشش واسطے پھر بھی باواز بلند صلوات پڑھو سو بارہویں اقادی آمد واسطے اتنی اونچی صلوات پڑھو کہ بارہویں دا ظہور ہو جاوے اللہم اتنا تو اگاں تھی آندے بھی ایک ایک فٹ اگاں تھی اگاں بسم اللہ زندگی ہوں میں اعوذ باللہ من الشیطان اللہین الرجیم بسم اللہ الرحمن الرحیم شاہ مردان شیر یزدان قوت پروردگار لفتا اللہ علی لسیف اللہ ذلفقار چوک کلندر بخش لے تو سانس نہیں جنگل پہاڑ کہتے ہیں نادے علی علی مشکل میری کو حل کر مشکل کشا علی کوئی منہ دا بھی علی علی ہے کوئی نمنے تاں بھی علی علی ہے اگے ادا ملہ تیرے ماننے سے علی بڑھتا نہیں تیرے نام ماننے سے علی کا کچھ جاتا نہیں اللہ درجات بلند کرے علامہ ناصر ملتان اللہ دیونا سونا جملہ فرمائے فرمائے جو علی کو چھوڑ دے علی کا جاتا کچھ نہیں جسے علی چھوڑ دے اس کا رہتا کچھ نہیں ادبیاں علی کے نام سے دل کو سکون ملتا ہے تو جو ہے نا میرے پاس پچھلے بابا رحیل شاہ زندگی ہوں میں پچھا بہ گئے چلو تا ذکر سن میں نا تھوڑے ٹائم اچھ مکمل میرے بعد میرا بھرا تے بہت چنگا پڑھ دے تو میں تو کچھ تھوڑا ذکر سن میں تھوڑے سامنے ممبر تے بیٹھا رہی ہوں جیڑا آندھا گئے تھے پڑھ دا گئے تا
تو ممبر تے ملن دا دینا توجہ ہے نا ٹھیک ہے نا سی ایک ظرف ضمیر ہے جڑا سک استاد سبق دیتے اس سبق تے قائم ہے اور قائم راسوں ادبیاں علی کے دل علی کے نام سے دل کو سکون ملتا ہے علی کے گھر سے امن کا قانون ملتا ہے ہم اس علی کو مانتے ہیں سن لو آئے لوگو جس علی کا محمد سے خون ملتا ہے توجہ ہے نا میرے پاس ذکر اج بولے کرو ٹھیک ہے نا سائیں معصومین دا فرمانے بولو تاکہ پہچانے جاؤ اگر ہن تو سائیں میں میرے نال رلو ٹھیک ہے لگتے تو صبح دے قصیدے کو نہیں سنے میں کو لگتا ہی میں تو تس جو نہیں سنے تو میں کو سن سو پچھلے لالے قصیدہ میں تونوں بی بی سید آدی عظمت سن میں بہت ہی پیارا قصیدہ میں پرانے سن میں سن لالا ٹھیک ہے نا لیکن ایک قصیدہ جڑا سنویندا پیا ان شاء اللہ مصلی تے بیٹھ کے وی ازدار دعا کرے سن صلوات بابا سے بلند پڑھو سن او کوننو تے دارنو تے احسان حسین دی مادا ہے مجلے دا مول بنائے پہلا نعرہ حیدری دوسرا نعرہ حیدری تیسرا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری دو ہاتھ بلند کر کے پنجواں تے غدیری نعرہ حیدری دعا کرے سو عرفان قصیدہ ازلا تو قرآن حسین دی مادا ہے ادبیاں خدا دا اپنا اصول ہکے زوار حاصل حصول ہکے تو چار دھیاں یا چالی آنکھیں قسم خدا دی بطول ہکے آئے دری تے گل محمد دعا کرے اسے مولا تے کو سلامت رکھے اسے پہلے شہر دے وچ میں بی بی سیدہ دی شان بی بی سیدہ دی عظمت بی بی سیدہ دا مکمل تعارف تری جھولے چ پیا پینا نوکر دیا کے دعا کرے ہاں بھائی ایندا بابا پاک نبی اے ایندا شوہر شہر چلی اے ایندا بابا پاک نبی اے ایندا شوہر شہر چلی اے ایندی آلیا جیسی تھی اے حسنے پسر سورا حضرت عمران حسین دی مادا وزدر آو میں تک تھکے بیٹھے بھی وزدر آو آباد ہمیں لگ دے مجلس باغ ہونے شروع پہ چین دی شیر سنا ماں موالیاں حلالیاں دے ہاں ٹھر جا میں اگلا شیر سنا ماں ہک میری سیند لقب ام ابی ہا یعنی اپنے باپ دی وی ماں اس گل کو اپنے ذہن ہی چاک تے میں شیر تنیا جو لیں پہ پہنا نوکر دیا کی دعا کنیا بھئی ہے جیندہ جاگ تو شان شیوائے نال ملکہ شرم ہویا ہے جیندہ جاگ تو شان شیوائے
قیامت پس اے شان حسین دی مادا اللہ دے یار لے ملے بیٹھے وے تیسرا نارا بلند حیدری وزدر ابو بادوس توجہ ہے نے میرے پاس قران حسین دی مادہ ہے عمران حسین دی مادہ ہے شان حسین دی مادہ ہے ادب یہاں سال دے کسی مہینے چ مہینے دے کسی ہفتے چ ہفتے دے کسی دن چ دن دے کسی گھنٹے چ گھنٹے دے کسی منٹ چ منٹ دے کسی سکنٹ چ جڑی اللہ دی عبادت تو غافل نہ ہوے او کو بتولا دین شاباز او کو بتولا دین شعر سناواں موالیاں حلالیاں دے ہن رہاں بھئی ہے جند تذکر صبح شام جد رب تے ڈھیر سلام جند تذکر صبح شام جد رب تے ڈھیر سلام جند یار پتر امام جکو ارشاد جبریل دربان حسین دی مادا بسم اللہ اللہ زندگیاں دراز فرماوے اگلا شعر سناواں بابا رحیل صاحب تیرا مجمع جانے تے دو شعر جانے جڑے میں اگلے شعر پیا پڑھدا اے بے دیکھو سینہ ہی ساڈا تے ہاتھ وی ساڈا بندے سوال کریندے تو سم ماتم کریندے ڈر دے نیوے ماتم کریں دے ڈر دے نیوے اسا کے سب کہیں دا ڈر نہیں اسا ماتم کریں نے سینے ساڈا ہاتھ ساڈا ماتم کریں نے ڈر دے نہیں اسا جو نہیں ڈر دے اج دی میں تو نو بہو وڈی وجہ پہ دسے نا اسا کیوں نہ ڈر دے ہاں بھائی گل سن سچ حق دی مر نہیں گل گل تے فتوی دھر نہیں بلا پڑھا چا دوہے ہاتھ بلاندا حیدری گل سن سچ اک دی مر نہیں گل گل تے بدوے دے نے گل سن سچ اک دی مر نہیں گل گل تے بدوے دے نے سن کئی معاشر دا ڈر نہیں میں ضامن ہا ہر ماتم دے اعلان حسین اگلا شہر وزدرا و بادو سے اے مومن مردہ نہیں مومن دا انتقال ہوندا ہے ایویں نا مومن دا انتقال ہوندا ہے تے جڑے ویلے مومن قبر وچ ویندے کیمرے والے نوں کیمرہ پھوئے رہے میں دیکھن ڈیکساں بھی کیڑا نہیں پیا بولیندا وزدرا و ابادوس اللہ زندگیاں دراز فرماوے جڑے ویلے مومن قبر چ ویندے فرشتے سوال کریں اس ٹائم جبریل قبر چاندے آدھے سوال پوچھو آرام نال پوچھو ایسا پوچھو محبت نال پوچھو فرشتے آدھے اندی کوئی وجہ دسا اندی کوئی وجہ دسا اس ویلے جبریل فرشتہ دے پاس ڈٹھے تے بات اس بندے دے پاس دیکھ کے آدھے اندا بکرا بخت کبالے اندا وارس اجلج پالے کرنا اس تقبال صابر سخے دامات می ہے مہمان حسین دی مادا دو ہاتھ بلند حیدری وزدر آوز آباد آوز اللہ زندگی اندر آج فرما
ذاکر ڈیرا نہیں ذاکر ذاکر مجمع بولے نا تو ذاکر دا دل ود ویندے اے تو سن بولے وے نا قسم ہودی مطمئن کھڑا تے اگر ذاکر نہ بولے نا ذاکر نہ بڑا مجمع نہ بولے تے افضل سن راکٹ فرمیندے رہندے اگر مجمع ذاکر نال نہ بولے تے ذاکر کو کلمہ ہی بھول ویندا وے ٹھیک ہے نا سائیں ہن ایک میں بزرگاں دا قصیدہ سنوے نا تو بس تھولے ذکر میں صاحب صلوات بابا زے بلند پڑھو سلطان دا کرین بابا میں بھائی بھٹے مسلے تے بیٹھے قصیدہ لکھا 14 دی مہر لگی تو اس ماحول چ مسکرا کے سجا سجا کے ٹھاٹا کے بردران میرے مولا علی دا ہے محتاج زمانہ ہے محتاج زمانہ میرے میں سے نو کرنا سا میں مکمل پڑھ سا چلو آو بسم اللہ بابا زندگی ہونے سے مولا سلامت رکھ چلو تھوڑا پیار جو ودھ گئے تو میں کنجوسی نہ کریں دا تھوڑا جی میں خرچ ودھاوا نہیں چاہوں ہاں چاچے دا حکم شیر سنویں نا سلطان دا کرین بابا مبائی بھٹی کلام اٹھائی شیر لکھا مسکرا کے سجا سجا کے دعا مانگیا دے راندے آسی حضرت مہدی نبوی دین دہادی آسی حضرت سی گھر گھر شادی
حسین جڑے حسین دی ماں نو پرچاون آئے وے ادارو کڈا تا 18 بیراواں دی بہن وسدی آئی جڈا وسدی آئی اکھاں عرش تو آندے آئن تجھے لوٹ پئی میں لو کر اے بنیا کربلا میں لو کر یہ ٹائم کلیاں رہ گئی ہیں وا حسین وا حسین زن کربلا رکھے ہن جانے مسافر شام جانے او ہاتھ ہاتھ پا کے شمر دے خنجر دے وچ کیتی منت حسین دی تھی اے او کیوں پیاسا کھاندا اے او دس میں قوم دے پیو دی کے غلطی اے بنی کربلا جی جی میں لو کراں او ہاتھ پا کے شمر جی میں لو کراں میں لو کراں میں لو کر ادا پیاں ہاتھ پا کے شمار دے خنجر دے وچ تے کیتی منت حسین دی دھی اے کیوں پیاسا کھاندا اے دس میں قوم دے پیو دی کے واہ حسین کیوں پیاسا میں کو میرے پیو دی کے ہن ہے ضرور کریں بی بی اد جندا کلمہ پڑھ دے او دی تھی دا پتر ہی کچھ کرتا شمر حیا ہے اویا پہ مر ویسی میرے بابے کو کھا موت اکبر اکبر دی گئی جی جی میں لو کراں جی آپ مر ویسی وا آپ مر ویسی وا میرے بابے کو کھا موت اکبر کیتی ہے رب اکبر دی قسم ہے آزادارو جڑے ویلے کمینہ ضربہ مارن تے آزادارو شروع تھی ہے اس ویلے میرے امام رننا ہے تے کمینے دے پاس دے کے دے میں کو دھی دے سامنے قتل نہ کر تے کچھ کرتا شمر حیا ہے کو جاون دے او وچ خیمیاں دے پیچھے بے شک خنجر خنجار چلا پتھر دل دا میں زامن نہیں ہونا ہے ضرور کریں کمینا دے تکو دھی دے سامنے اے وہ قتل کرے سا ہن ساڈا عباس برائے او میں سنیا اے اون دے آسرے تو ٹرے وطن تو آئے